بندہ ناچیز کو کلمہ حق علاوہ دی توفیق عطا فرماوے والعمل دی بھی تو آکو ساکو توفیق عطا فرماوے تے بالخصوص دعائے ہیں اللہ میرے مرشد کریم دے صدقے دنال بھائی محمد رب نواز صاحب کو جنت الفردوس سے اعلیٰ مقام عطا فرماوے اللہ انہیں دے والدین کو بھائیاں کو پورے کنبے کو پسماندگان کو صبر جمیل تے اجر عظیم عطا فرماوے حضرات محترم کریم رب دی پاک ذات نے ارشاد فرمائے تمہارے سامنے آیا کریمہ دا مختصر حصہ تلاوت کیتے میرے پاک رب دی پاک ذات فرمائے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ اللہ فرمائے کیا اجڑ ٹائم کہاں نہیں آیا توڑا ایمان والو اجڑ وقت نہیں آیا کہ تسا اللہ دی بارگاہ وچ کیتے دی معافی منگو توبہ تے استغفار کرو گناہ کو لو توبہ کرو دھیری دے حق کھاون والا اللہ فرمائے دے علم یعنی للذین آمنو ایمان کھننا ہے ایمان والا اجانتے کو خیال نہیں آدھا جو دھیری دے حق کھاون کو لو توبہ چکا بھیڑی دے حق کھاون کو لو توبہ چکا سود کھاون کو لو توبہ چکا شراب پیون کو لو توبہ چکا غریبہ دے حق مارن کو لو توبہ چکا یتیم بھتریجے دا مال کھاون کو لو توبہ چکا کیا آجا ٹائم نہیں آیا ان تخشع قلوبہم لذکر اللہ تواڈے سامنے اللہ دے قرآن جا آیتہ تلاوت تھی جن قرآن پیا پڑھی دے کیا قرآن سن کے بھی تواڈے دل نرم نہیں تھی دے کیا قرآن سن کے بھی تواڈے دل نہیں جھک دے کیا قرآن سن کے بھی تم حرام کو لو نہیں بچدا سود کھاون کو لو نہیں رکدا شراب پیون کو لو نہیں رکدا تے اشر پچاون کو لو نہیں رکدا کیا بات سبحان اللہ اچھے سر سچے بیچا اچھے چاہتے ہیں تیرے جتی بیٹھے ہوئے سر چاہی بیٹھے ہو باقی ہولو لے تیر خیر سے کرو سبحان اللہ کیا بات میں نہیں ادا کرا قرآن فرمائے رب رحمان فرمائے اچھا میں پوچھنا جے تو بندے دا حق کھاویں بھرا دا حق کھاویں بھرا ایک واری منگسی دو واری منگسی چار واری منگسی برادری ٹوریسی سجان دوست ٹوریسی پیر سہیون دی خدمت دار کریسی پھرا حق کھا دی کرے نہیں دینا آخر مرے جائیں کڑے جائیں لڑ جائیں بھڑ جائیں تیرے کو لکھیں دے بیٹھیں کوئی نہیں چھوڑے دا اللہ فرمائے دے تُسا جو میرا حق کھا دے تو رب کی میں گھن دے حق رب این حق گھن دے بلا تشبیح بلا تمثیل رب حق این گھن دے ڈی اے پی 15,000 دی کرا دے دے یوریا 8,000 دی کرا دے دے تے دانے دی موری 2,000 تے والا کھڑے پیچھے تو ساں دے ہو تنگ تو رو دے ہو ہون کے ونیو ہاں مرشد دی خدمت عرض کریں دے ہو پیچھے بزرگ پتے کیا فرمائن سائیں ہونی کافی دفعہ سنے دے فرمائن نماز دی پابندی کرو قرآن دی پابندی کرو تو رزق کے حلال کماؤ اشر نہ کھاؤ سبحان اللہ جزاک اللہ یعنی وَآتُوا حَقَّهُ یوم حصادِهِ میرے کریم رب نے ارشاد فرمایا کہ میرا حق ہے جلے فصل کاٹ دے